سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون صدق اللہ مولانا العظیم قال اللہ تعالی فی شان حبیبہ و محبوبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات بآواز بلند دوشی پڑھیے الصلاۃ والسلام علیک یا، اے ساتھی کھبے پاس جڑے بیٹھے ہو تھوڑا تھوڑا نیڑے آ جاؤ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ نہایت کی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آج دی محفل مبارکہ بسلسلہ یوم عاشور پچھلے سالہ دی طرح اس سال بھی میرے دادا جی خطیب پاکستان صوفی باصفا عاشق مصطفیٰ فنا فی شیخ فنا فی الرسول حضرت قبلہ صوفی غلام حسین گوجروی رحمۃ اللہ علیہ ہر سال 10 محرم دی رات بارگاہ حسینیت اندر اپنی حاضری لگوان واسطے اس محفل مبارکہ دا انتظام و اہتمام فرماندے الحمدللہ اونا دے نقش قدم تے چل دے ہوئے فقیر بھی آپ حضرات دے سامنے حاضر ہے۔ صبح بھی ایک خطاب ہویا، جمعہ بھی پڑھایا، تے پھر جورا آباد دے علاقے چے فقیر ایک خطاب کر کے تے پھر تواڈی بارگاہ چے حاضر ہو گیا ہے۔ اللہ کریم محبوب علیہ السلام دا صدقہ ساڈے ساریاں دا مل بیٹھنا بارگاہ حسینیت اندر اللہ قبول اور منظور فرمائے۔ احباب بڑی توجہ نال میری چند گزارشات سماعت فرمایا جے۔ مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ فرماندے نے ذکر مصطفیٰ ہوئے، ذکر امام حسن ہوئے، ذکر امام حسین ہوئے، ذکر اصحاب رسول ہوئے، ذکر ازواج رسول ہوئے، آپ فرماندے نے یہ دی مثال اس طرح ہے جس طرح کوئی خوشبو والی شیشی ہوئے۔ فرمایا اے شیشی جنی باری بھی کھولو گے اتنی بار ہی نفع دے گی، یعنی شیشی دا ٹکن جنی باری بھی کھلے گا اونی باری اے خوشبو دے گی۔ فرمایا 14 صدیاں گزر گئیاں نے، ذکر حسین جاری و ساری ہے۔ الحمدللہ کلی کلی گل تو انہوں یاد بھی ہو سکتی ہے، لیکن پھر ذکر حسین سنن واسطے تاں آئے ہو کہ یہ مشک نافع ہے، جتنی بار بھی کھولو گے اتنی بار ہی مزہ دے گی۔ امام الانبیاء علیہ السلام دے غلام بیٹھی ہو، میں آپ حضرات
کائنات نال مخاطب ہونے واسطے جیڑی آیا مقصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اللہ کریم نے قرآن پاک اندر ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ۔ اللہ فرماندا ہے خبردار جڑے اللہ دی راہ چ مارے جان، شہادت دا مرتبہ پا جان، اللہ کہندا ہے انہاں نو مردہ نہیں آکھنا، بل احیاء ولکن لا تشعرون۔ اللہ فرماندا ہے او زندہ نے لیکن تانوں انہاں دی زندگی دا شعور نہیں ہے۔ میں پہلے لفظ تو اپنی گفتگو دا آغاز کرن لگیاں، اللہ کریم نے اس آیا مبارکہ دا آغاز جس لفظ تو فرمایا او ہے لفظ لا۔ او کیے لفظ لا۔ پہلے جملے تو میں حساب لینا بھی خطاب کتنی دیر ہونا ہے۔ یہ جڑا لفظ لا ہے نا، لفظ لا اے پاکستان دا لا نہیں ہے، اللہ دے قرآن دا لا ہے۔ اے جڑا لفظ لا ہے نا عمر یاد صاحب، اے لفظ لا پاکستان دا لا نہیں ہے بلکہ اللہ دے قرآن دا لا ہے۔ اور غزالی دا دعویٰ ہے کہ جتھے بھی لا آ جائے او لا اسلام دا ہوئے، او لا قرآن دا ہوئے، او لا مصطفیٰ جان رحمت فرمان دا ہوئے۔ جیڑا بندہ اس لا دا منکر ہو جائے او بندہ اسلام تو باہر ہے۔ میں اے دے اتے دلیل پیش کر لگیاں، الحمدللہ میرے تو لے کے جتنے بندے مسجد چ بیٹھے نے ساڑھے ساریاں دا اعلان کیے لا الہ الا اللہ۔ اے دے شروع وچ بھی لفظ لا ہے، او بولو ذرا سبحان اللہ۔ اے دے شروع وچ بھی لفظ لا ہے، توجہ ہے نہیں ہے کوئی معبود سوائے اللہ کے، اے دے وچ لفظ لا ہے۔ اج لوکاں دی سوچ بدل گئی، لوکاں دے ذہن بدل گئے، لوکاں دے تخیلات بدل گئے، لوکیاں دے بریلوی معاذ اللہ شرک کردے نے۔ میں اپنے اے ساتھیاں نو دسنا چاہنا الحمدللہ ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ اے وے نہ کو پتہ خدا ہو سکدا ہے، نہ کو درخت خدا ہو سکدا ہے، نہ کو چن خدا ہو سکدا ہے، نہ کو تارا خدا ہو سکدا ہے۔ مینوں پتہ ہوندا تسی سبحان اللہ نہیں کہنی سی تے میں خوشاب والیاں دی منت کردا بھی 5 بندے میرے نال توڑ دیو، چلو اوہی سبحان اللہ ایتھے آکی جان۔ توجہ ہے بھائی، نہ کو پتہ خدا ہو سکدا ہے، نہ کو درخت خدا ہو سکدا ہے، نہ کو نبی خدا ہو سکدا ہے، نہ کو رسول خدا ہو سکدا ہے۔ اللہ دی عزت دی قسمیں جڑے آندے نے کہ بریلوی شرک کردے نے انہاں نو ہولی جی دسنا چاہنا اسی تے خدا دی خدائی چ کدی دوسرا محمد نہیں منیا، دوسرا رب کتھوں مننا گے؟ اسی تے خدا دی خدائی چ کدی دوسرا محمد نہیں منیا، اسی دوسرا رب کتھوں مننا گے؟ ہاں ایک گل ضرور کہنے ہاں، اسی لجپال نبی نو اللہ دا شریک نہیں مندے، اسی مصطفیٰ نو اللہ دا حبیب مننے ہاں۔ سبحان اسی لجپال نبی نو اللہ دا شریک نہیں مندے، اسی مصطفیٰ جان رحمت نو اللہ دا حبیب مننے ہاں۔ ہن شریک تے حبیب وچ فرق کی ہے؟ تساں ویکھیا ہونا عدالتاں چ کیس چلدا ہے بے چھوٹے بھرا نے وڈے بھرا تے کیس کیتا ہے، بھائی جوید صاحب چھوٹے بھرا نے وڈے بھرا تے کیس کیتا ہے، اے میرا ادھا حصہ نہیں دیندا، اے میرا شریک ہے، اے میرا ادھا حصہ نہیں دیندا۔ پتہ لگیا جیڑا شریک ہوے او ہوندا ہے ادھے دا مالک، کملی والا رب دا حبیب آقا ادھے دے مالک نہیں، سرکار سارے دے مالک نہیں۔ اور توجہ ہے لجپال نبی ادھے دے مالک نہیں، کملی والا اے سارے دا مالک۔ بریلی والے پیر آکھیا سی میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، کیونکہ محبوب و محب میں نہیں میرا تیرا۔ توجہ ہے اللہ دی قسمیں اسی ساڈا بھی اعلان ہے یہ جو 14 صدیاں پہلے آمینہ دے لال فرما گئے لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی معبود نہیں۔ ہن کوئی اللہ تو علاوہ کسے نو معبود سمجھے ساڈا اعلان ہے او بندہ اسلام دے لا دے منکر ہون دی وجہ تو او بندہ اسلام تو باہر ہے، کیونکہ انہیں لا دا انکار کیتا ہے، انہیں لا الہ الا اللہ دا انکار کیتا ہے۔ ایدے چ لفظ لا آ گیا ہے۔ ہن دوسری مثال اللہ دے قرآن چ دین لگیا، اللہ دا قرآن آندا ہے ذالک الکتاب لا ریب فیہ، جویں لا الہ الا اللہ وچ لا ہے اسی طرح ذالک الکتاب لا ریب وچ بھی لا ہے۔ اللہ آندا جنوں
جنوں قرآن دی عظمت شک پہ گیا وہ بندہ اسلام تو باہر ہے، پتہ لگیا توحید دا منکر اسلام تو باہر، کتاب دا منکر اسلام تو باہر، جویں لا الہ الا اللہ وچ لا ہے اسی طرح ذالک الکتاب لا ریب وچ بھی لا ہے۔ تیسرے جملے تے سبحان اللہ تگڑی دیا جے، لاجپال نبی نے فرمایا انا خاتم النبیین لا نبی آبادی، لاجپال نبی فرمایا میں اللہ دا آخری نبی ہاں، میرے تو بعد نبی کوئی نہیں۔ ہن جملے نکلے تین، جیڑا اللہ دی توحید دا منکر ہوے اسلام تو باہر، جیڑا قرآن دا منکر ہوے اسلام تو باہر، جیڑا مصطفیٰ دی ختم نبوت دا ڈاکو ہوے اسلام تو باہر، کیونکہ لا الہ الا اللہ وچ بھی لا ہے، ذالک الکتاب لا ریب وچ بھی لا ہے، انا خاتم النبیین لا نبی آبادی وچ بھی لا ہے۔ ہن 11 دے نا دا چوتھا جملہ اللہ آندا لا تقولو، خبردار کسے شہید نو مردہ نہ کہہ بھئی نہیں تے اسلام تو باہر ہے۔ بھائی خبردار کسے شہید نو مردہ نہ کہہ بھئی نہیں تے اسلام تو باہر ہے، نہیں تے اسلام تو باہر ہے۔ ہن اگلے جملے تے ایک ایک جملے تے سبحان اللہ سننا چاہنا، ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ کیے صدیق نو صداقت ملی ہے تے مصطفیٰ دی وجہ تو، عمر نو عدالت ملی ہے تے مصطفیٰ دی وجہ تو، جڑے بندے سبحان اللہ نہیں کہہ رہے میں دکھیاں انہاں تو، صدیق نو صداقت ملی ہے مصطفیٰ دی وجہ تو، عمر نو عدالت ملی ہے مصطفیٰ دی وجہ تو، عثمان نو سخاوت ملی ہے مصطفیٰ دی وجہ تو، علی نو جرت ملی ہے مصطفیٰ دی وجہ تو، حسن نو سخاوت ملی ہے مصطفیٰ دی وجہ تو، حسین نو شجاعت ملی ہے مصطفیٰ دی وجہ تو، شہیداں نو عظمت ملی ہے مصطفیٰ دی وجہ تو۔ ہن شہید کون ہے؟ جیڑا مصطفیٰ دا کمی ہے۔ شہید کون ہے؟ جیڑا مصطفیٰ دا غلام ہے۔ اللہ دی قسم میرا جملہ کلیجے تے لکھیا جے، اے پاکستان تے ہندوستان دی لگی جنگ، پاکستان تے ہندوستان دی لگی جنگ، ہن ادھر بھی بندے مر گئے، ساڈے بھی بندے ہوئے شہید۔ میں کیا مولا او نیرے مر گئے ساڈے سارے شہید، او بولو تے صحیح، جڑے انڈیا دے سپاہی مر گئے او نیرے مر گئے ساڈے سارے شہید۔ آخے چپ کر جا، تینوں سمجھ نہیں آئی اس گل دی، او تینوں سمجھ نہیں آئی اس گل دی۔ او جڑے مرے نے ملک واسطے لیکن انہاں پیچھے مصطفیٰ دی مور نہیں، انہاں دے پیچھے مصطفیٰ دی مور نہیں۔ پتہ لگیا شہید بندہ تا ہوندا ہے جے پیچھے مصطفیٰ دی مور ہوے۔ ہن جملہ تگڑا ہے، شہید مصطفیٰ دا نوکر، شہید مصطفیٰ دا کمی، شہید مصطفیٰ دا غلام۔ اوہ جملہ تگڑا جے، جیڑا رب مصطفیٰ دے نوکراں نو مردہ نہیں نہ کہن دیندا، او مصطفیٰ نو مردہ کدوں آکھن دے گا؟ بولو بولو بولو، میں نے تھوڑا جا حوصلہ ہوئے بھائی، شہید مصطفیٰ دا نوکر، شہید مصطفیٰ دا کمی، شہید مصطفیٰ دا غلام۔ میں کیا جیڑا رب مصطفیٰ دے نوکراں نو مردہ نہیں نہ کہن دیندا، او مصطفیٰ نو مردہ کیویں آکھن دے گا؟ اور اگلا جملہ بھائی، جس لاجپال نبی دے نوکر نہیں نہ مردے، او نبی آپ مردہ کیویں ہو سکدا ہے؟ اسی واسطے تے بریلی دے تاجدار اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت بولے، آپ فرما دینے تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ جڑا جڑا نبی نو زندہ ملدا ہے ہاتھ کھڑے کر کے میرے نال پڑھے۔ اللہ دی قسم غزالی کدی خیال نہیں کیتا کل دیواری کل دا زور ویکھاں گے، اج تے حسین حسین کرنی ہے، ہاتھ کھڑے کر کے کہنا ہے تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ اگلا حوالہ ہوتا دین لگیا جنہوں اپنے بھی من دینے، جنہوں بیگانے بھی من دینے۔ شاہ عبدالعزیز محدث دہلوی آندے نے، آندے میرے گھر وچ مصطفیٰ دے دو وال سن، میرے گھر وچ مصطفیٰ دے دو وال سن۔ آندے انہاں والا دے قریب کھلو کے کوئی مصطفیٰ تے درود پڑھدا ہے، دوویں وال ہلن لگ پیندے نے، دوویں وال جمن لگ پیندے نے، دوویں وال ہلن لگ پیندے نے، دوویں وال جمن لگ پیندے نے۔ اوے جملہ کہن دے جس نبی دے وال نہیں مردے،
دی یال کیویں مر سکدی ہے؟ جس نبی دے وال مردہ نہیں او نبی آپ مردہ کیویں ہو سکدا ہے؟ ہن تے ہاتھ کھڑا کر کے کہہ لو تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے، میں شہید مصطفیٰ دا نوکر، شہید مصطفیٰ دا کمی، شہید مصطفیٰ دا غلام۔ اللہ فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات، اللہ کہندا ہے جڑے اللہ دی راہ تے مارے جان، شہادت دا مرتبہ پا جان، اللہ کہندا انہاں نوں مردہ نہیں آکھنا۔ اگلا جملہ محبت والیاں واسطے جے، اے دعویٰ قرآن دا شہید مردہ نہیں، دعویٰ قرآن دا شہید مردہ نہیں، لیکن اج تک کسے شہید بول کے نہیں دسیا میں زندہ۔ ایک کربلا والا کاری ہے جن نے نیزے دی انی تے قرآن پڑھ کے دسیا ہے، اوے دعویٰ قرآن دا جے دلیل بن کے حسین آ گیا ہے۔ بھائی دعویٰ قرآن دا، دعویٰ قرآن دا ہے، دلیل بن کے حسین آ گیا ہے۔ حسین نے جے دی انی تے قرآن پڑھیا، اچیا خودرا سبحان اللہ، حسین نے جے دی انی تے قرآن پڑھیا ہے۔ اسے واسطے تے غزالی پورے پنجاب چ جا کے آندا ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے۔ ہر بندے اگے گزارش نہیں جڑا پکا حسینی بیٹھا ہے ہاتھ کھڑا کر کے آکھے یا حسین، یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے۔ عمران نے ہاتھ کھڑے نہیں کیتے، میں کنوں کھڑا ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے۔ اللہ دی قسم آج دے مجمع چ بڑے بندے ایسے بیٹھے ہون گے جنہ دے پرا دنیا تو چلے گئے، جنہ دیاں بہناں دنیا تو چلے گئیاں، جنہ دے رشتہ دار دنیا تو چلے گئے، جنہ دے سجن دنیا تو چلے گئے۔ اللہ دی قسم زمانہ جاندا ہے جدوں کسے دی ماں مر جائے، جدوں کسے دی ماں ٹر جائے او دے کلیجے نو ہاتھ پہ جاندا ہے۔ کسے دا باپ دنیا تو ٹر جائے اللہ دی قسم پتر دے کلیجے نو ہاتھ پہ جاندا ہے، لیکن غزالی کہندا ہے کسے نو مرن تو بعد 1 سال تک یاد رکھیا گیا، کسے نو مرن تو بعد 2 سال یاد رکھیا گیا، کسے نو مرن تو بعد 50 سال تک یاد رکھیا گیا۔ 14 صدیاں گزر گئیاں نے، لوکاں نو اپنے مرے ہوئے پتر تے بھول گئے، لیکن اللہ دی عزت دی قسم سیدہ زہرا دا لال کسے نو نہیں جے بھولیا۔ بہناں نو اپنے مرے ہوئے ویر تے بھول گئے نے، لیکن سیدہ حضرت زینب دا ویر کسے نو نہیں جے بھولیا۔ ہاتھ کھڑا کر کے کہہ لو وہ چڑھ کے نیزے پہ تیرا قرآن، انج ڈنڈی نہیں مارنی میرے سینے ٹھنڈ پہ جائے، وہ چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے۔ قبلہ کون؟ حسین جڑا 4 چیزاں دا مجموعہ ہے، نمبر 1 عبادت، نمبر 2 سخاوت، نمبر 3 شجاعت، نمبر 4 شہادت۔ غزالی کہندا ہے حسین دی عبادت ول دھیان مار، تلواراں دے سائے تھلے سجدہ کر گیا ہے۔ میرے حسین دی سخاوت ول دھیان مار، اپنے بچڑے بھی مصطفیٰ دے دین تو وار گیا ہے۔ اوے میرے حسین دی شجاعت ول دھیان مار، 3 دناں دا پیاسا سید 22,000 فوج نال ٹکرا گیا ہے۔ اگلا جملہ تگڑا جے، میں کیا میرے حسین دی شہادت ول دھیان مار، اپنے بچڑے بھی مصطفیٰ دے دین تو وار گیا ہے۔ ہن تے ہاتھ کھڑا کر کے کہنا ہے یا حسین ابن علی
تیرا زمانہ یاد ہے، وہ چڑھ کے نیزے، وہ چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے۔ لجپال نبی دا فرمانے وے جیڑا بندہ جس حال چ مرے گا کل قیامت والے دن اسے حال چ اٹھے گا۔ تسی اس گل تے سبحان اللہ نہیں آکھی۔ لجپال نبی دا فرمانے وے او جیڑا بندہ جس حال چ مرے گا اسے حال چ اٹھے گا۔ آ ذرا کربلا دے میدان چلیے، اللہ دی قسم کل قیامت والے دن جدوں آن اٹھن گے، جدوں آن اٹھن گے، جدوں محمد اٹھن گے، جدوں قاسم اٹھن گے، جدوں اکبر اٹھن گے، جدوں عسکر اٹھن گے، عسکر اٹھنا ہے گلے چ تیر وجہ ہونا ہے، حسین دے لختے جگر رکھنا مولا ویکھ لا میں ہے تے 6 مہینے آدا، ویکھ لے ہے تے 6 مہینے آدا، لیکن تیرے دین پیچھے نیزے تے چڑھ آیا، تیرے دین پیچھے میں تیر کھا آیا۔ حسین دا لختے جگر بھی اٹھنا ہے، خود حسین جدو اٹھن گے سینے چ نیزہ وجیا ہونا ہے، لیکن واہ حسین تیری عظمت تو صدقے جاواں کسے دا شہید اٹھے گا، اللہ دی قسم بدر دے میدان چوں کوئی شہید اٹھے گا، احد دے میدان چوں او کوئی شہید اٹھے گا، خندق دے میدان وچوں اللہ دی قسم ایک حسین دا کنبا ہے جیڑا سارا اٹھنا کربلا دے میدان وچوں۔ حسین اٹھنے میدان کربلا چوں، سبحان اللہ کو ذرا اچھی آواز نال دعا کرو ساڈے مؤذن صاحب اگلے جمعے تک انہوں ٹھیک کرا لین، اچھی آکھو ذرا سبحان اللہ، گج بج کے آکھو ذرا سبحان اللہ آکھو مینوں حوصلہ ہوے۔ حسین اٹھنا کربلا دے میدان وچوں او جڑا دنیا واسطے آوے اللہ دی قسم کدی نیزے دی انی تے نہیں بول سکدا، حسین نیزے دی انی تے بول کے دسیا ہے میں دنیا واسطے نہیں آیا، میں مصطفیٰ دا دین بچان واسطے آیا وا، میں مصطفیٰ دا دین بچان واسطے آیا۔ اور واہ حسین تیری عظمت تو صدقے جاواں او جیڑا نیزے دی انی تے بول سکدا ہے، جے چاہندا تے سکینہ نو بھی تسلی دے دیندا، جے چاہندا تے سغرا نو بھی تسلی دے دیندا، جے چاہندا تے سیدہ زینب نو بھی تسلی دے دیندا۔ حسین اٹھ کے تسلی کیوں نہیں دتی؟ کیا چپ کر جا، حسین کربلا کرامت بخا کے نہیں جتنا، حسین کربلا استقامت بخا کے جتنا ہے، حسین کربلا استقامت بخا کے جتنا ہے۔ حضرات توجہ کرو، حسین چاندے پانی آ جانا سی، حسین چاندے اللہ دی قسم فرشتے بھی مدد واسطے آ سکتے سن، لیکن سلطان باہو کہندے نے حسین نے قربانی نو چنیا ہے، حسین نے قربانی نو چنیا ہے۔ اج اپنے آپ نو مفتی کہن والا، اپنے آپ نو قاضی کہن والا، اپنے آپ نو علامہ کہن والا، اپنے آپ نو فہامہ کہن والا آندا حسین باغی ہے۔ اللہ دی قسم سلطان صاحب کئی صدیاں پہلے دا ترجمہ کر گئے، آ فرما دینے جے کر دین علم وچ خوندا، بجے کر دین علم وچ خوندا، تے سر نیزے کیوں چڑھ دے ہو، او جے او من دے اوے بیت رسول، پھر پانی کیوں بند کر دے ہو، 18,000 جو عالم کھویا اگے حسین دے مردے ہو۔ اگلا جملہ سارے رل کے کہنا ہے، آندے میں قربان اور نہ تو پاخو، میں قربان
ہو جڑے سر قربانی کر دے ہو میں قربان جاواں حسین تیرے صبر تو حسین تیری استقامت تو حسین تیرے حوصلے تو حضرات تو کیسا منظر میدان کربلا چ حسین خیمے چ آئے نے حسین خیمے چ آئے نے اللہ دی قسم تسی بھی تیاں والے میں بھی تیاں والا تسی بھی بیٹیاں والے اسی بھی بیٹیاں والے او تیاں دا منہ چومن والے ہو تیاں نال پیار کرن والے ہو میرے حسین میدان کربلا چ حضرات پتراں تے پانجیاں دیاں لاشاں چک کے لے آئے حسین تیاری کرن لگے اللہ دی قسم میں ذمہ دار ہاں سیدہ زینب دی سیدہ حضرت سکینہ بابا جان کو لائیاں نے آ کے کیا بابا جی میرا 6 مہینیاں دا ویر عسکر جڑا تیر چلا نہیں سکدا تلوار چلا نہیں سکدا بابا 3 دن ہو گئے نے پانی بندے عسکر دا تڑپنا نہیں ویکھیا جاندا عسکر دا تڑپنا نہیں ویکھیا جاندا اللہ دی قسم پانی تواڈے تے بند ہو جائے ذرا منظر سامنے لے کے آؤ ہن کربلا دا میدان 6 مہینیاں دا عسکر بار بار بچہ زبان بار پیا نکالدا ہے کسے طریقے نال پانی مل جائے کسے طریقے نال پانی مل جائے جناب سیدہ سکینہ کیا بابا کسے میرے کسے جگہ تو میرے واسطے میرے ویر واسطے پانی لبے میرے ویر واسطے پانی لبے حسین پاک نے شہزادی ول ویکھیا ہے ویکھیا جناب سیدہ زینب بھی ہاتھ جوڑ کے کھڑیاں نے اے میں قربان جاواں حسین تیرے حوصلے تو حسین تیرے صبر تو جناب سیدہ زینب آکھیا ہے چھوٹا بچہ بار بار اڈیاں پیا ماردا ہے ادھر اپنے گھراں ول بھی توجہ کرو اے بچے نو تکلیف ہو جائے اپنے بچیاں دی تکلیف تے تڑپ جانا ہے ذرا کربلا والے شہزادے حسین ول بھی ویکھ لے جیڑا جدا 6 مہینیاں دا بچہ بار بار ایڑیاں پیا رگڑدا ہے فرمایا جناب سیدہ زینب دے فرمایا اینو لے جاؤ ہو سکدا کوئی کوفی اینو پانی پلا کے جنت دا راہی بن جائے اینو لے جاؤ کو پانی دا قطرہ پلا دے میرے حسین پاک نے روندیاں اکھاں نال پین ول ویکھیا فرمایا زینب تو سیدہ زہرا دی تیئیں ثانیے زہرائیں چل سکینہ تے بچیے اجے حسین اتنی گل کیتی ہے جناب ام رباب بھی ہاتھ جوڑے جناب سیدہ شہربانو بھی ہاتھ جوڑے فرمایا حسین سخیاں دی اولاد جے اے بچے دا تڑپنا ویکھیا نہیں جاندا اے بار بار اڈیاں پیا رگڑدا اے اللہ دی قسم جے اسماعیل اڈی رگڑن اوتھے پانی نکل سکدا اے حسین چاندے اصغر چاندے پانی نکل سکدا سی لیکن راضی بر رضا نے کیا اینو کربلا دے میدان چ لے جاؤ ہو سکدا کو پانی پلا دے اگلا جملہ حسین آکھیا ہے فرمایا زینب جاننی ہے جتھے میں پڑھیا جس گود چ پلیا اوتھے منگن دا ول نہیں سکھایا گیا جس گود چ میں پلیا اوتھے منگن دا ول نہیں سکھایا گیا فرمایا زینب جاننی ہے اسی لین والے لوگ نہیں اسی تے دین والے لوگ فرمایا میں نہیں جانا پانی لین واسطے اگوں سیدہ زینب فرمایا ویرا جس گود دا تو پلیا ہے اسے گود دی میں پلیا میں ویکھیا نانے مصطفیٰ نو نبی کدی غاراں چ روئے نبی کدی یاراں چ روئے لجپال نبی اس امت دی بخشش واسطے ایک ایک بندے نو کلمہ پڑھان واسطے لجپال نبی تبلیغ کیتی ہے کتے ایک بندہ بھی راہ راستی آ جائے حسین کیوں بھول دے جے
लाने मुस्तफा ने साडे बाबा अली अल मुर्तजा नू फरमाया सी खैबर फतह करन लगिया अली जाके पहले इस्लाम दी दावत देनी जे तेरे कहन ते एक बंदा भी इस्लाम ले आया ए तेरे वास्ते 100 सुरखुंठा तो बेहतर है। फरमाया वीरा जिस गोद दा तू पलिया उसे गोद दी मैं पलिया इनू ले जाओ करबला दे मैदान असी लजपाला दी औलाद मैं चाहनिया कोई ऐसा भी अमल ना रह जाए कल कियामत वाले दिन कोई कूफी आके इन्हां दी आखिया ही नहीं सी असगर नू पानी पिला दियो ते हो सकता कोई पानी पिला के लाने मुस्तफा दा उम्मती जन्नत दा राही बन जाए। मैं क्या आवाज सैयदा ज़ैनब मैं तेरी जुर्रत तो सदके मुस्तफा दी उम्मत नाल प्यार तो सदके फरमाया इनू ले जाओ इनू ले जाओ। भाई कैसा मंजर होना है हुसैन अपने 6 महीने दी दौलत नू नाल लैके हुसैन करबला दे मैदान विच आए। अगर सीने च पत्थर नहीं दिल रखिया है अल्लाह दी कसमें 6 महीने दा बच्चा है जेड़ा तीर चला नहीं सकता तलवार चला नहीं सकता जेड़ा जंग दे भी मफहूम तो वाकफ नहीं है। हुसैन 6 महीने दी दौलत नो अपने सीने न लाया है। हुसैन करबला दे मैदान च आए फरमाया ओए कूफे वाले मैं सखियां दी औलाद मैं सखियां दी औलाद साडे बूहे तो कदी कोई खाली नहीं गया आओ ताडे नाल वादा करना है कोई ऐसा जेड़ा मेरे 6 महीने दे असगर नू पानी पिला दे वादा करना ओनू नाने मुस्तफा कोलों कौसर दा जाम लै दियांगा ओनू कौसर दा जाम लै दियांगा। हुसैन पाक फरमाया है कोई जन्नत दा राही बनन वाला जमाने वेखिया अल्लाह दी कसमें मेरे कोलों पुछो जमाने वेखिया कदी इंज नहीं होया किसे पुत्र वास्ते पानी मंगिया होवे हुसैन फरमाया को पानी दे के जन्नती बन जाए। जे मेरे कोलों पुछो मैं ते इस नतीजे ते पहुंचिया हुसैन असगर नू लैके तांगे सन मौला जेड़ा चल के आउण जोगा सी अकबर आप चल के आया ते कुर्बान होया औन आप चल के आउण जोगा सी कुर्बान हो।
بھئی تیر چھٹا بے پیر دے ہتھوں، تیر چھٹا بے پیر دے ہتھوں، گل ول معصوم دے ونجا، سہواری چھوٹے وال دے منہوں نکلیا، والی ابا والی ابا، میں صدقے تیرے علی اصغر تو جنہیں اپنی جان 6 مہینیاں دی عالم چے بھی دے کے آکھیا مولا اصغر پنگوڑے چے رہن والا بھی کربلا چے قربان ہو گیا ہے، میرے حسین دے پتر دے گلے چے تیر وجا، تسی بھی اولاد والے، اللہ دی قسم میں بھی اولاد والا، کدی پتر نو بخار چڑھ جائے اے دل ڈردا ہے اللہ ایلو کچھ نہ ہو جائے، اللہ ایلو کچھ نہ ہو جائے، اللہ ایلو کچھ نہ ہو جائے، مولا میرے حال تے رحم فرمائی، اللہ مہربانی کر دئی میرے پتر نو کچھ نہ ہو جائے، رات سجدے بھی پہ جانے اللہ اولاد دی خیر کر دئی، میرے پتر دی خیر کر دئی، ذرا چشمے تصور چے ویکھ جدو حسین دے لختے جگر دے گلے چے وجائے تیر، میرے حسین پاک ایک نظر تیر ول ماریے، ایک نظر آسمان ول ویکھیا، حسین ایک نظر آسمان ول ماری، ایک نظر اپنے پتر دے چہرے ول ماری، بھائی گلے چے تیر بجیا ہے، حسین نے تیر کٹیا ہے، خون دا فوارہ چھٹیا ہے، حسین پاک نے پتر نو کٹ کے سینے لایا، حسین کٹ کے پتر نو سینے لایا، میں کہنا اور کچھ نہ سوچ، اے سوچ جدو میرا حسین پتر نو لے کے خیمے ول مڑیا ہونا ہے، ایک باری تا دل چے خیال آیا ہونا ہے، جدو سکینہ پوچھے گی ابا ویر نو پانی مل گیا ہے، جدوں نے گلے چے وجا تیر ویکھیا او دے دل تے کی بیتڑی ہے، جیڑی ماں ہے او دے دکھ بچیاں دا برداشت نہیں کردی، جدوں ماں ویکھے گی او دے دل تے کی بیتے گی، حسین پاک نے روندیاں اکھاں ول آسمان ول ویکھیا، منہ چو کچھ نہیں آکھیا، بس توانے حال نال کہہ دتا مولا اصغر بھی آ رہا ہے پیچھے میں بھی آ رہا، جے تیرا دین انجی بچنا ہے حسین بچڑے بھی وار دینے نے، میرے حسین پتر دے او منہ تے کپڑا دے کے جدو خیمے ول ٹرے جا رہے نے، میں نہیں کہندا بزرگ بیان کر دینے، جدو خیمے ول ٹرے جا رہے نے جناب سیدہ سکینہ پاک فرمایا پھپھی لگدا اصغر نو پانی مل گیا، لگدا اصغر نو پانی مل گیا ہے، سکینہ تینوں کیویں پتہ لگیا ہے، اما جدوں گیا سی پیر ماردا سی ہن ابے دی گودی چ طاقت ہے، ہن ہلدا نہیں، لگدا پانی مل گیا ہے، میرے حسین پتر دے چہرے تے اپنا کپڑا دے کے حسین خیمے چ آئے، جناب سکینہ پوچھیا بابا پانی مل گیا ہے، جناب ام ربا پوچھیا ہے جناب پانی مل گیا ہے، سیدہ زینب پوچھیا ہے پانی مل گیا ہے، فرمایا ہاں مل گیا ہے، سونا کنے دتا ہے، فرمایا کسے کوفے والے نہیں دتا، نانے کو سردا جام پلا چھڈیا ہے، کسے کوفے والے نہیں دتا، میں نانے مصطفیٰ نے کو سردا جام پلا دیتا ہے، بھئی نادل جنہ دے کر قرآن ہویا،
जबरील आवे दरबान बन के बाप जिन्ना दा हर मैदान अंदर लड़दा रिया सी कुल ईमान बन के मां जिन्ना दी जन्नत खतून होवे लाना अरशां ते जावे मेहमान बन के बई बाग दीन दा होण वीरान लग्या करबला आ गए निगेबान बन के हुसैन पाक ने करबला दे मैदान च अपने हत्थी एक छोटी जी कबर बनाई है नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी हुसैनियत जिंदाबाद हुसैनियत जिंदाबाद हुसैनियत जिंदाबाद हुसैन अपने हत्थां नाल करबला च छोटी जी कबर खोदी अज किसी दे बाप नूं कबर खोदनी पै जाए ओदा कलेजा फटदा जे जरा मेरे हुसैन दा गम भी देखो भाई यारो जदों किसी का पुत्र टुर जाए किबला यार तसलियां देण नूं भरा तसलियां देण नूं रिश्तेदार तसलियां देण नूं लेकिन कसम ए जदों असगर टुर जाए तसली देण वाला भी कोई नहीं बचिया भाई तसल्ली देण वाला भी कोई नहीं बचिया हुसैन पाक ने अपने हथी अपने पुत्र नूं उस छोटी जी कबर च रखिया है ते हुसैन पाक पुत्र दा लाशा वेख के पता किया है फरमाया ओए अली असगर ए तू चन्न वर्गा सोहना है चन्न वर्गा सोहना है तू चन्न वर्गा सोना है अली असगर पाक नूं हुसैन ने अल्लाह की कसमें कबर च रखिया है मैं नहीं कहता किताब की जीनत बात है हुसैन पाक जदों पुत्र की कबर दे उत्ते जदों मिट्टी पा रहे सन आखिया ए चाँद तुझे खाक में किस तरह छुपाऊं ऐ चाँद तुझे खाक में किस तरह छुपाऊं तेरी प्यारी सी सूरत को कैसे मट्टी में छुपाऊं ओए चुगला सुनिया रे आगे हाथों से मेरे खाक गिराई नहीं जाती ये चाँद सी सूरत तेरी मट्टी में छुपाई नहीं जाती बाप हुसैन तेरी अजमत को सदके
یا پٹھی راتا دے سینے نال سون دا سی لیکن میں دیکھیا سینے تے کوئی جگہ جدی نہیں جتھے بابے نوں زخم نہ لگا ہوے جتھے بابے نوں زخم نہ لگا ہوے میں سوچیا سینے دے سر نہیں رکھنی بابے دے پیراں دے سر رکھ لینی میدان کربلا و میدان نینوا سے حسین بہادری دی اور صبر دی کو داستان رقم کیتی ہے قیامت تک نہ دوسرا کربلا ہے کہ نہ دوسرا حسین ہے شیر لکھنے والا کہ اپنی محبت چلے گیا کہ قتل حسین اصل میں مرگ جدید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد غزالی کہنا ہر کربلا کے بعد نہیں بس کربلا کے بعد اسلام کل بھی زندہ باد سی کہ اسلام آج بھی زندہ باد ہے میدان کربلا میں ہوا کار ساز قوم ارے گزرا ہے پچھیوں میں عبادت گداز قوم مسجد کی ہر دیوار سے آتی ہے یہ صدا دیتے نہ سر حسین تو پڑھتا نماز قوم حسین پاک میدان کربلا سے امام علی اصغر کی قربانی پیش کی تھی کیا حسین چندے پانی میں سے آ سکتا اس کے نہیں سے آ سکتا روایت کا محفل میں دانا کتاب میری لائبریری میں موجود ہے جب حسین مکہ مکرمہ سے باہر نکلے نا کربلا آنے واسطے تے اگے حضور علیہ الصلوۃ والسلام دے صحابی کو پتہ لگیا کہ حسین کو لنگ کے جانا ہے سبحان اللہ وہ رستے سے کھڑے ہو کے قبیلے آئے آخر لگے حسین پاک مہربانی فرماؤ سارے قبیلے سے قدم رجا فرماؤ حسین پاک نے انہوں نے یہ گل قبول فرمائی جب وہ قبیلے کے بستی کے حسین پہنچے آخر لگے حسین سادہ ایک چھوٹا جا کام تے کرو لجپالا دی اولاد حسین لجپالا دی اولاد ایک چھوٹا جا کام کرو فرمایا کی کہہ رہے ہو حضور ایک سادہ چھوٹا جا کنواں ہے تے پانی دا کوڑا ہے ساڈا کنویں تے کوڑا ہے اپنا لواب او دے تے سٹ دیو انشاءاللہ کھارا خوب بھی میٹھا ہو جائے گا سبحان اللہ حسین پاک نے اپنا لواب کا ہن کو دے چھپایا اس کھارے پوچھے کھارا ہو گیا میٹھا پانی نکلتا نہیں سی تے نکل آیا
سارا خون میٹھا ہو گیا سی تے پانی بھی بچ گیا سی میرے دل سے ایک ہی خیال پیدا ہوا ساڈا پانی کا مسئلہ حل ہو سکتا ہے کہ حسین خود ہی نہ جائے گا سبحان اللہ کہنے لگے ساڈا پانی کا مسئلہ حل ہو سکتا ہے کہ حسین اتھوں گزر جائے کہنے میرے دل سے خیال آیا نبی پاک اپنا لوابے دہن ایک بڑی کھارے پوچھے سٹن سے مٹھا ہو جائے تے اس حسین نے تے اس زبان کئی باری چوسی ہے اس حسین نے تے اس زبان کئی باری چوسی ہے ہر شے دا اثر مک سکتا ہے مصطفیٰ دے لواب دا اثر نہیں مک سکتا تاجدار ختم نبوت زندہ کیا بات میں تجربہ کرا چکیا پڑھوں او بولو یا اللہ میں تجربہ کرا چکیا پانی چیک کرو مٹھا دے اگے نال کام بھی بڑھ گیا جے حسین چاہتے کربلا کے میدان سے اگی نکل دے تے پانی آ جانا سی کتاب میں لکھا ہے جیل نہ ہے حسین جان کے انہوں نے طلاق بات کر دیجئے فرمایا کر لے